صلی اللہ علیہ وسلم سونیا اچیا شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاک اٹھاوے چندوی دو ٹکڑے ہو جاوے عظمت دل وچ رچ جاوے دھوم زمانے وچ مچ جاوے چھایا رسول اجالا صلی اللہ علیہ وسلم امنا میدان لال محمد عبداللہ دابال محمد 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 رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونیا اچیا شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاک اٹھاوے چندوی دو ٹکڑے ہو جاوے عظمت دل وچ رچ جاوے دھوم زمانے وچ مچ جاوے چھایا رسول اجالا صلی اللہ علیہ وسلم امنا
محمد عبداللہ دا بال محمد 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 رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا